بزرگاں نے اگے دسیا، کافی بزرگاں نال گل ہوئی، اوہناں آکھیا جی ایہہ جیہڑی 47 چ ایتھے ٹرین نال حادثہ ہویا سی، ٹریجڈی ہوئی سی، گھٹ وادھ ہوئی سی، اوہدی وجہ توں ہلے وی ایہہ سٹیشن دے وچ جیہڑا نا رات نوں عجیب و غریب قسم دیاں آوازاں ہوندیاں تے کوئی رات نوں کلا ایتھے نہیں آندا۔ ایہہ جناب، ایہہ جے ٹکٹ گھر، جتھوں ڈیرہ بابا نانک دی ٹکٹ ملدی ہوندی سی۔ انڈیا جان واسطے ایتھوں ٹکٹ ملدی ہوندی سی ڈیرہ بابا نانک دی۔ ایتھے لکھیا ہوندا جناب، ایہدے اتے سانوں کجھ لکھیا نظر آ رہیا، میں پڑھنا کی لکھیا۔ ایہہ لکھیا جی، ML's Toughened Steel 1892۔ ایہہ جگہ، ایہہ پلیٹ فارم ہے جیہدے اتے ہن گھاہ اگ آیا ہے تے پتہ نہیں مینوں کیوں لگدا ہے کہ میرے آس پاس بزرگ کھلوتے نیں تے مینوں پچھدے نیں پئے کہ کاکا، توں کیہڑے پاسے جانا ہے؟ توں وی ٹرین دا انتظار کرنا پیا؟ لیکن مینوں پتہ کہ اس طرح نہیں، ایہہ میرا صرف وہم ہے، میرا خیال ہے، اوہ بزرگ ایتھے نہیں۔ السلام علیکم دوستو، اپنی اک نئی ویڈیو نال میں اورنگزیب بیگ اور ایس ویلے کھڑا واں جسڑ ریلوے سٹیشن، جیہڑا کہ نارووال تحصیل تے ضلع نارووال نوں لگدا ہے اور ایہہ اوہ جنکشن ہے جیہڑا 1947 توں پہلاں ٹرین ایتھوں انڈیا ول نوں جاندی ہوندی سی۔ ایتھوں تن لائناں نیں، یعنی اک نارووال والی سائیڈ نوں جاندی ہے، اک بالکل سدھی شکرگڑھ چک امرو نوں، اور اک ایتھوں نال ہی بسنتر کراس کر کے تے راوی پار کر کے انڈیا جاندی ہے۔ ڈیرہ بابا نانک پہلا سٹیشن آندا ہے۔ ایہہ سٹیشن بڑا ہی تاریخی اور بڑا اہمیت حامل ہے، جتھے 1947 توں قافلے جنے وی سن نا سیالکوٹ والی سائیڈ تے، ایون کہ پنڈی تک، اوہ ایدھروں دی جیہڑا نا سیالکوٹ توں قلعہ صوبہ سنگھ، پسرور، چوئنڈہ وغیرہ تے فیر نارووال ایتھوں آ کے گئے۔ تے بزرگاں نے دسیا کہ اس سٹیشن تے بڑیاں پرانیاں یاداں نیں، کیونکہ ایتھے لٹ مار وی ہوئی اس دوران دے وچ اور بڑا ظلم وی ہویا، لیکن اس دے باوجود، کیونکہ انڈیا چ جدوں لوکی آندے سن مسلمان تے دسدے سن کہ سانوں بڑی اودھر لٹ مار ہوئی ہے، ماریا گیا، قتل و غارت ہوئی ہے، فیر ایدھر وی شروع ہو جاندے ہن۔ خیر، ایہہ بڑا ظلم ہویا۔ ایہہ سٹیشن اج کس حال چ، چلو تہانوں وکھا لیں۔ ایہہ دوستو، جسڑ سٹیشن the board, ایہنوں علی آباد وی کہیا جاندا، لیکن ایہہ جسڑ، ایہہ پنڈ جیہڑا نا ایہہ علی آباد ہے، لیکن ایہہ جیہڑا سٹیشن ہے نا جسڑ دا کہلاندا۔ ایہہ ایتھوں پلیٹ فارم شروع ہو جاندا ہے۔ رائٹ سائیڈ تے دیکھو ٹرین دی پٹڑی، تے لیفٹ سائیڈ تے میں پلیٹ فارم تے چلدا جا رہیا۔ ایہہ جناب، ایدھر نوں پلیٹ فارم ختم ہو رہیا تے بزرگاں نے دسیا، کجھ ویڈیوز میں دیکھیاں نیں، ایتھوں جیہڑے بندے، بزرگ، بابے، سکھ، ہندو ٹریول کر کے گئے سن 1947 چ، اوہناں دسیا کہ ایتھے جیہڑا نا اگے جدوں ایتھے گئی ہے نا ٹرین، ایتھے روکی گئی ہے، فیر اوہ لٹ مار ہوئی ہے اور جیہڑے کوئی جمع پونجی ہے سی، اوہ اوہناں کول لٹ لئی گئی، مار کٹی گئی، ماریا گیا، کئی ایتھے قتل و غارت وی ہوئی۔ لیکن ایہہ جناب، اج ہن سٹیشن جیہڑا نا ایہہ بند ہو چکیا ہے تے جیہڑی ایتھوں دلی جاندی سی امرتسر اور ڈیرہ بابا نانک نوں ٹرین، اوہدا ٹریک ٹوٹل ختم ہو چکیا ہے۔ ایہہ جناب تسی دیکھو پٹڑی، اک بے بسی دا عالم۔ ایہہ درخت ہر اس ظلم و ستم دے گواہ جیہڑے ایتھے 1947 دی پارٹیشن دے دوران ہوئے۔ بزرگاں نے دسیا کہ جدوں ایس سٹیشن تے آ جاندی ہوندی سی نا ٹرین، اور انڈیا دے وچ نہیں سی جاندی ہوندی، خوف دے نال کہ جیہڑا مسلمان ڈرائیور ہوندے سن نا ٹرین دے، اوہ انڈیا والی سائیڈ نوں نہیں سن جاندے ہوندے کہ جتھے اسیں ڈیرہ بابا نانک گئے تے سانوں اوہناں مار دینا۔ لہٰذا اوہ یا تے ایتھے ہی اتار دیندے ہوندے سن تے یا تھوڑا اگے جا کے نا تے راوی دا جیہڑا پل ہے نا، جیہڑا ڈیرہ بابا نانک تے جسڑ دے درمیان دے دریائے راوی دے پل ہے، اوتھے اتار دیندے ہوندے سن کہ ایتھوں وی جس طرح دل کردا جاؤ، اسیں تے چلے جے واپس۔ اینا خوف ہو گیا سی، اینا جیہڑا نا اوہ ہر لحاظ نال جیہڑا نا اوہنوں ڈرایا جا چکیا سی، کیونکہ قتل و غارت ہو رہی سی۔ ہر جگہ مردے پئے سن، خواہ مسلمان سن، خواہ ہندو سن، سکھ سن، لاشاں دے ڈھیر لگے سن، بوآں دے ڈھیر لگے سن۔ اللہ تعالیٰ معاف کرے، نیکسٹ اللہ تعالیٰ اگے دعا ہے کہ کوئی ایسا سین جیہڑا نا اوہ نہ ویکھن نوں ملے۔ ایہہ جی مسافر خانہ، جسڑ سٹیشن دا مسافر خانہ۔ ایہہ تہانوں وکھالنے آں کول جا کے، جتھے مسافر ٹرین دا انتظار کردے ہوندے سن، کیونکہ ایہہ جنکشن ہیگا سی۔ ٹرین نارووال جاندی سی، ڈیرہ بابا نانک انڈیا جاندی ہوندی سی اور اس توں علاوہ شکرگڑھ، چک امرو جاندی ہوندی سی۔ اوئے ہوئے ہوئے، ویکھو جی اندر دے حالات، بہت ہی افسوسناک اور اوہ پرانی چھت۔ کیا بات ہے جی، اس دور دے چ ایڈا اچھا کم ہویا، لیکن اج ایہنوں بالکل تباہ کر دتا گیا۔ ایہہ پنڈ پچھے علی آباد، تے ایہہ بہت ہی ہوادار اور کھلا بنایا گیا سی جیہڑا ہیگا ایہہ مسافر خانہ۔ ایہہ سیڑھیاں تھلے جان واسطے، ٹھیک ہے نا۔ تے ایہہ سارا علاقہ جتھوں مسافر چلے جاندے نے اپنے گھراں دے وچ۔ ایہہ درخت وی بہت پرانا جی، بہت پرانا درخت۔ ٹھیک ہے جی۔ تے ایہہ ایتھے اوہ جیہڑے ہیگے نے سٹیشن ماسٹر تے دوجے سٹاف دے جیہڑے کمرے نے، اوہ بالکل ہن جیہڑا نا تباہ ہو چکے نے۔ ایہہ جناب جسڑ سٹیشن دی جیہڑی مسافر خانے دی عمارت تے ایہہ جسڑ سٹیشن دی ٹکٹ گھر اور سٹیشن ماسٹر دا دفتر جیہڑا ہیگا۔ ایتھوں دی مسافر آؤندے ہون گے، ہاں جی، پنڈاں دے بابے چڑھدے ہون گے پوڑیاں۔ ایتھے رکھیا سامان، اگر ٹرین چ ہلے ٹائم ہیگا تے ایتھے رکھیا سامان۔ تے ایتھوں دی جناب، ایہہ سامنے پلیٹ فارم ہے، پرانا درخت، بہت پرانا۔ تے ایہہ دیکھو سیڑھیاں بنیاں، ایتھوں جا کے ٹکٹ لیندے سن۔ ایہہ دیکھو ہن سیڑھیاں جیہڑیاں نے، اوہ وی سیڑھیاں موجود تے ہن، لیکن ناقابل استعمال نے۔ ایہہ تے بوٹی اگی ہے۔ ایہہ جناب جسڑ دا سٹیشن۔ ایہہ تہانوں میں سائیڈ توں پہلاں تھوڑا وکھا دیاں۔ ایہہ پنڈ علی آباد تے ایہہ جناب اوہدی بلڈنگ، ایہہ برآمدہ، ٹکٹ گھر ایتھے۔ ایہہ ایتھے سارے نوٹس بورڈ لگا ہوندا سی، تفصیلات۔ تے ایہہ جناب لکھیا ایتھے اردو چ ٹکٹ گھر۔ اوہ، ایہہ جناب، ایہہ جے ٹکٹ گھر، جتھوں ڈیرہ بابا نانک دی ٹکٹ ملدی ہوندی سی۔ انڈیا جان واسطے ایتھوں ٹکٹ ملدی ہوندی سی ڈیرہ بابا نانک دی۔ تے ایتھے لکھیا ہوندا جناب ایہہ سٹیشناں دے ناں، ٹھیک ہے نا، ٹریناں۔ ایہنوں خیر 20 کو سال تے ہو گئے نے وے ہن ایس سٹیشن نوں جیہڑا نا، اوہ شکرگڑھ دی جیہڑی ٹرین جاندی، اوہ وی بند ہو گئی۔ تے ایہہ لکھیا سٹیشناں دے ناں جی۔ ایس توں اگے ہن نارووال توں ایہہ آ گیا جسڑ، اس توں بعد دربار صاحب، کرتارپور، بستان افغاناں، نورکوٹ، شکرگڑھ، مریال، چک کمرو۔ اگے جموں دی سرحد آ جاندی ہے، ٹھیک ہے جی۔ ہاں، تے ایہہ جناب ایتھے پلیٹ فارم آ گیا۔ ایہہ سارا پلیٹ فارم ہے۔ ایہہ جیہڑی نا، ایہہ جیہڑا گھاہ بوٹی اگی، ایہدے وچ ٹرین the track ہے۔ ایہہ دیکھو نا، نظر آ رہیا۔ ایتھے ٹرین آ کے کھڑی ہوندی ہوندی سی۔ ہاں۔ تے ایہہ جناب سٹیشن ماسٹر دا کمرہ۔ الماریاں، بوہے سب کجھ ٹٹ پھٹ چکیا ہے۔ ایہہ آتش دان، ایہہ وی ٹٹ گیا، وچ تمبوڑیاں لگیاں نے۔ ایہہ دیکھو، ایہہ تمبوڑیاں۔ ایتھے تجوری ہوندی سی زمین دے وچ۔ تے ایہہ اوہ ٹکٹ گھر جیہڑا میں تہانوں دکھایا اس سائیڈ توں۔ ایتھے عملہ کھڑا ہوندا سی، ایتھے باہر مسافر، ایتھے عملہ۔ تے جناب ایتھوں ٹکٹاں لے لے کے ایتھے ٹیبلاں تے جیہڑا نا سامان پیا ہوندا سی، ٹکٹ پھڑائی، پیسے لئے، ایہہ سلسلہ ایتھے چلدا رہیا۔ ہن بالکل ایہہ سٹیشن کھنڈر بن چکیا۔ اک ایہدا کمرہ جی ایہہ وے۔ ایہہ وی ہن جیہڑا نا ایہدے تے فرش لگا ہے سولنگ ٹائپ اٹاں دا، تے ایہہ وی ہن ختم ہو چکیا ہے، بالکل اپنی اہمیت کھو چکیا ہے۔ ایہہ جناب آ گئے اسیں باہر پلیٹ فارم تے۔ تے ایس سائیڈ نوں ہیگا نارووال، نارووال، سیالکوٹ وغیرہ ایس سائیڈ تے۔ تے ایہہ پلیٹ فارم، ایہہ ٹرین آ کے ایتھے کھڑی ہو گئی۔ ایتھے ہن اگے جا کے تے ایتھوں ایہہ جنکشن ہیگا جسڑ جنکشن، کیونکہ ایتھوں ٹرین ایہہ تھوڑی جیہی اگے جا کے نالا بسنتر اے ایس طرح، تے بسنتر جوں ہی کراس کرو تے ایس سائیڈ نوں آ جاندا اے راوی، تے اوہ ٹرین راوی دے اتوں دی جاندی ہوندی سی ڈیرہ بابا نانک 1947 تک، اس توں پہلے پہلے۔ تے فیر واپس ایتھے تسی آ، ایتھوں ٹرین فیر سدھی اک ایہہ پٹڑی نکل جاندی اے، اوہ جاندی اے شکرگڑھ، چک امرو وغیرہ سائیڈ تے۔ تے ایہہ اوہ ٹریک اے۔ ایتھے دو ٹریک نیں، دو لائناں نیں، اک ایہہ اے، اک ایہہ وچھی اے۔ ٹھیک اے جی، جیہڑا کہ ایس ویلے بہت ہی بوسیدہ حال اے۔ کوئی ایہدا جیہڑا نا پرسان حال نہیں۔ کم از کم اس سٹیشن نوں ثقافتی ورثہ دے طور تے سنبھالیا جا سکدا، جیہڑا کہ نہیں سنبھالیا گیا۔ ایہہ لو، ایہہ دیکھ لو تسی، کھوتیاں چگدیاں پئیاں، بکریاں چگدیاں پئیاں تے مجھاں چگدیاں پئیاں۔ ٹھیک ہو گیا جی۔ ایہہ روڈ ہیگا نارووال شکرگڑھ روڈ اے، تے ایتھے اگے درختاں دے پچھے تھوڑا اگے جا کے تقریباً 6-7 کلومیٹر دور دربار صاحب کرتارپور گردوارہ جیہڑا ایتھے وے، تے ایتھے کوریڈور اے۔ ٹھیک اے جی۔ ایہہ جسڑ سٹیشن دا جیہڑا نا تہانوں ویو وکھالنے آں پئے۔ خصوصی طور تے ایہو ہی اوہ سٹیشن اے جیہڑا بزرگاں نے اگے دسیا، کافی بزرگاں نال گل ہوئی، اوہناں آکھیا جی ایہہ جیہڑی 47 چ ایتھے ٹرین نال حادثہ ہویا سی، ٹریجڈی ہوئی سی، کٹ وڈھ ہوئی سی، اوہدی وجہ توں ہلے وی ایہہ سٹیشن دے وچ جیہڑا نا رات نوں عجیب و غریب قسم دیاں آوازاں آؤندیاں تے کوئی رات نوں کلا ایتھے نہیں آندا۔ ٹھیک اے نا، ایس سٹیشن دے اتے کلا رات نوں کوئی نہیں آؤندا۔ آ وی جاندے نیں لیکن عجیب و غریب قسم دے خوف اے، اک ڈر اے، اوہ ایتھے موجود رہندا اے۔ ایہہ جی ڈبہ اوہی پرانا کھڑا اے ایتھے، پتہ نہیں کنیاں ایہنوں سال ہو گئے نیں۔ کی کی ایہدے وچ سٹور کیتا گیا ہوئے گا، کسے نوں کوئی آئیڈیا نہیں۔ کی کی ایہنے اس سٹیشن تے ویکھیا ہوئے گا، اگر ایہنوں زبان ہوندی تے ضرور دسدا۔ دوستو، ایہہ میرے پچھے جیہڑا تہانوں ایہہ بوٹی نظر آ رہی اے، ایہدے وچ ٹریک ہیگا، ریلوے دی لائن اے۔ اوہ ہن جیہڑی لک چکی اے۔ ایہہ دیکھو نا، ایتھے لائن، ایہہ ٹرین آندی ہوندی سی ایتھے، لیکن ایس ویلے ایتھے جیہڑا نا اوہ ہن پٹھے اگ گئے نیں۔ ایہہ جی جسڑ سٹیشن تے ایہہ پٹڑی جیہڑی اے نا ایہدی، ایہدے اتے سانوں کجھ لکھیا نظر آ رہیا، میں پڑھنا کی لکھیا۔ ایہہ لکھیا جی MLS Toughened Steel 1892، section 399۔ اوئے ہوئے ہوئے، ایہہ دیکھو جی، ایہہ جے کسے دوست نوں پتہ اے کمپنی کیہڑی اے تے ذرا دسنا۔ MLS Toughened Steel 1892۔ اوئے ہوئے ہوئے۔ لو جی، ایہہ ٹریک ایس سائیڈ تے نارووال تے ایہہ دو لائناں ایتھے ہو گئیاں نیں، اس لئی کہ اگے آ رہیا اے جسڑ سٹیشن۔ ایہہ اوہ سٹیشن جناب، تاریخی سٹیشن جتھوں ٹرین فیر ایس سائیڈ نوں انڈین چلی جاندی اے۔